بیٹھا ممبر رسول خدا دی قسم سنو او میں خاک علی دی جتیاں دی میں خاک شہر دا باب علی جڑے علم دا شہر بھی ہے اون خواب دے دیدار پڑھدی او دل باہر نو چلکی نعرہ تکبیر شان رسالت شان صحابہ شان شیر خدا حضرت علی شان شیر خدا حضرت علی شان اہل بیت ملک شہادت علی صاحب طاہر نعرہ تکبیر سبحان اللہ تعالی سنت قبول فرمائے میرے مولا جڑا تیرا ذکر تیرے محبوب دا ذکر تیرے محبوب دے صحابہ دا ذکر تیرے نبی دے آل بیت دا ذکر سن رہے انہاں دا بانا قبول فرمائے جنہاں نے نبی پاک دی زیارت نصیب آمین آمین مولا علی حسن کریمین ابو بکر فاروق اعظم ذوالنورین دی زیارت نصیب فرمائے آگے سن بھائی آدھن کے اے حسین نے منزل جامع قربان حسنین دی شان تو جامع قربان حسنین دی شان تو حسنین دی شان تو پڑھتے قرآن دے 3 سپارے چالی نہیں 3 سپارے بے شک چالی یہ چناندہ کوئی لکائی پہ آئے پتہ نہیں آونا بھی اس کے جڑا سچا قرآن کل بھی ہاں اج بھی ہے قیامت تک رہنا ہے 3 سپارے حسین تے جناب اکبر اور علی دی اولاد چوں ابو بکر بھی ہوتے بس تیرے پورے نہیں ہوتے جب تک عمر تے ابو بکر میں جامن نہیں اے سارے قرآن دے کاریاں تے 3 سپارے دے کاریاں رہی بستی بارش تیرہ دی ریا سید نمازہ پڑھتا اس بلدی ریت تے رکھ پیشانی ریا رب نو سجدے کرتا عاشق رب دا ریا عشق دیا مچلا چڑھدا آخرہ دیرو کونین دوالی پھر ترکا سارا نعرہ تکبیر دادو بخش ختم نبوت شان صحابہ شان اہل بیت شہداء کربلا نعرہ تکبیر حضرت طاہر تنویر صاحب یہ تھک نہیں گئے میں 2 روپیہ پیش کرنا چاہتا ہوں میری خواہش پڑھو پڑھو مزہ اللہ سبحان اللہ بولو سبحان اللہ میرا سوال توجہ کریں بندہ بندے نو دل دے بوے بندہ بندے نو دل دے بوے تے پیچھے کیسے بچ دی سوچ کے دسو نہیں کک نہیں رہتا
میں جگہ دا نام نہیں لینا ملک دے کر گیا جتنے 12-14 کلومیٹر تک باغ آ میری گڈی مڑی تے ایک سائڈ تے بابا بیٹھا منگلا بیٹھا میں قریب گیا میں کہا بابا اس کو 10 روپے دے میں کہا کیوں بھوک تو مردا تو میں کہا باغ کہندا ہے ایڈا بڑا ہے 12 کلومیٹر دے وچ اس کہ ہاں تا میرا اللہ میں کہ ہون کہنا نہیں میں کہا کیوں نے لاہور دی ایک مٹیار آئی انہوں دل دے بیٹھا اللہ استغفر اللہ استغفر او ہر شے لے گئی ہے تے ہن میں منگدا بیٹھا میں کہ بابا جے ایو دل انہوں دیویا جس تے فٹ کیتا ہے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ اللہ دے سبحان اللہ تو سمجھے نہیں تو کھڑک بن گیا سبحان اللہ میں کہ ایو دل جے انہوں دیویا جس آپ تے فٹ کیتا ہے تو او تا نہ گھنیا ہائے ہائے بے شک بے شک بے شک بے شک او تا نہ گھنیا تے اگلی بات ہے میں انہاں لوگوں نوں آنا جڑے دل انہوں دے باندھن تے مڑ روندے کیوں اللہ یہ انہوں دل دے بیٹھے پر روندا کیوں اور میرا مشورہ ہے تھے جے سننا تو سناواں سناؤ جنو دل دے بلیے جنو دل دے بلیے بدران دے نہیں حساب کتاب کری دے کرے یار تلک کے خون جگر دا پر خون دے جام دیوی دے سچے عاشق عشق دی مستی سچے عاشق عشق دی مستی وچ پہلوان کباب تلی دے کہ جڑے طاہر اندا ہو کے مردے اویو نہیں مردے جی نعرہ تکبیر عظمت علماء دیوبند عظمت علماء دیوبند ملک شہادت علی قہر جھنگی نعرہ تکبیر ہائے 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 مینوں فخر ہے کہ میں علماء کرام دا نازکان ہاں میرے دائیں بائیں ولی بیٹھن علم دے پہاڑ بیٹھن علم دے سمندر بیٹھن اور سمجھ رہے میں کیا آخ رہے ہیں آپ کو ذرا سبحان اللہ سبحان اللہ اچھی ذرا سبحان اللہ بھائی بلند سے سبحان اللہ حسین نمازی بولو حسین نمازی جو نماز نہیں پڑھتا ہمیں ساٹا ہو گئے ہمیں نمازاں قضا دے بے چینی نہیں ہے خدا